بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویورز خیریت نال ہو دے۔ دوستو میں تہاڈا بھائی تہاڈا میزبان تہاڈا دوست عمران اسلم وڑائی، تسی ویکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی جی۔ دوستو اپنے چینل نو لائک کر لو، سبسکرائب کر لو تاکہ تہاڈے تک مزید ساڈی ویڈیو پہنچدی رہن۔ دوستو کوئی دوست کہندے نے ساڈے تک تہاڈا نوٹیفیکیشن نہیں آندا، دوستو بیل آئیکن دبا لو تاکہ تہاڈے تک ساڈے مزید جانوراں دی ویڈیو آندی رہے۔ دوستو اج تہاڈے واسطے مجھ دی ویڈیو لے کے آیا تے انشاءاللہ مجھ پسند وی آوے جی۔ جڑے دوست جڑے لوگ مجھی رکھدے نے مجھی دی جنہاں نوں سمجھ مجھ ویکھ کے جان جان دے واقعی کسے مجھی دا بچہ ہے تے واقعی وریام مجھ تے دوستو دی تعریفاں کرن دی مینوں لوڑ نہیں دوستو۔ تے ادی مختصر دی دوستو قیمت ہے 2,50,000۔ تے جڑے دوست جڑے بھائی نوں پسند ہوئے وہ رابطہ کر سکدا ہے۔ مجھ علی تیار نہیں، مجھ علی دیہڑے کٹ دی بڑے تے تقریباً 8-10 دیہڑے علی مجھی لے جانے نے آرام نال۔ دیہڑ تو اگے پیچھے دوست ہو جاندی ہے کہ جڑے بندے جنہاں رکھے ہیں مال انہیں چیزاں سمجھتے ہیں کہ کنفرم گل نہیں ہوندی کہ ایسے ڈیٹ ہے نہ سونا اندازہ ہوندا ہے۔ تے ڈنگر دو چار پانچ ہفتہ اگے پیچھے ڈنگر لے جاندے ہیں تے لیکن دوستو وریام مجھ تے اللہ پاک دی زندگی کرے بہت نسل والا جانور ہے، بہت نسل والا جانور ہے۔ تے تھن چڈا ورگ پتلے جے ورگ دی مجھ ہے، پٹھا مجھی کول ماشاء اللہ، سنگ سونا قد سونا مجھی کو، ویل بڑی مجھی کول، ذرا مجھ لسیری ہے انج نہیں مجھ جی مجھے دوستو دودھ والی مجھا ہوندیاں نے انج موٹیاں ہوندیاں ہی نہیں، پنج پلدیاں ہی نہیں میرے حساب وچ۔ باقی جڑے دوست سمجھتے ہیں وہ اس چیز نو سمجھ جان دے واقعی کہ مجھ جی دا بچہ ہے تے واقعی کو نسل ہے تے اگا ہوندے نے دوستو نصیب۔ اللہ پاک دی زندگی کرے، اللہ پاک دے سالم میں کرے ہر پاسوں پوری مجھ۔ تے دوستو اپنے چینل نو لائک کر لیا کرو دوستو، حوصلہ افزائی ہو جاندی ساڈی۔ تے بہت شکریہ بہت شکریہ، بہت سے لوگ تعاون کر رہے ہو، بہت شکریہ دوستو، میرے کو الفاظ نہیں تہاڈے شکریہ ادا کرن دے۔ تے اگلی ویڈیو تک دوستو اجازت چاہواں دا، ڈسکرپشن ہے دوستو نمبر تے ڈیٹیل ساری دتی ہوندی اتوں تسی سیو کر کے رابطہ کر سکتے ہو۔ اللہ حافظ، دعاواں یاد رکھیو، اپنا خیال رکھیو۔